نازش بھائی، کسے منگیا پیار تاں میں کملے وین پرکھیاں سنگت بنا لئی۔ اسے آکھیا ساجھ مثال بنا، میں پگ پگ نال وٹا لئی۔ اور حالات دی واصف نرمی سختی، ذمے مردیاں توڑی لا لئی۔ میرے بخت ہنڈا کے آپ پوائی ہوئی، ہتھوں مندری سجن لہا لئی۔ اور رس ونجو آ مالک مرضیاں دے، پریں جیویں جیویں ٹردیاں رہیاں۔ گلاں اونجے اونجے توں شاہ زور دیاں میرے دل نوں کھمدیاں گئیاں۔ اور جداں واصف میرے پیار نوں توئیں نفرت دیاں گھتیاں کئیاں، اداں پپڑیاں جال نہ جھل سگیاں، ہنجو اچھل تے باہر آ پئیاں۔ ہن تہاڈی تالیاں دی گونج اچ تشریف لیاندے ہن جناب غلام شبیر وسیم صاحب۔ زندگی دے سفراں چن ڈھولا جیہڑا اج کل بشر شریک ہے۔ زندگی دے سفراں چن ڈھولا جیہڑا اج کل بشر شریک ہے، اوہ کل تائیں وسدیاں بندیاں توں رہیا وسن دی منگدا بھیک ہے۔ ایہہ ٹھیک ہے بخت وسیم نہ رہے۔ اج بخت اسے دا ٹھیک ہے، پر میں جیہا مخلص نوں لبھنا چھڑی گل نہیں لوہے تے لیک ہے۔ مہربانی۔ چھڑی گل نہیں لوہے تے لیک۔ توں جو ہویوں جان وسیم اساڈی، تیرے باجھ گزارا مشکل۔ میتھوں وال برابر دور ہوویں، ساہ لون دوبارہ مشکل۔ تینوں کئی ویری دسیا زندگیاں ہن نہیں تیرے بھلن دا چارہ مشکل، تیری ذات توں انج ان نبھدی ہے جیویں موت دا کارا مشکل۔ بہت اچھا۔ بڑی مہربانی جی۔ بہت اچھا۔ انے واہ پچھوں بھجن دا فائدہ ہی کوئی نہیں۔ اگوں مکے نہیں ضد نہ نہ دی۔ مطلوب نوں اتنا علم تاں ہووے، اونوں طلب ہے میری ہاں۔ ہائے ہائے، واہ واہ۔ سک سوڑ دا جذبہ ہک ہووے، ہووے ساجھ برابر ساں دی، سانگے توڑ وسیم اوہ چڑھدے ہن، رلے جدن دلیل دواں دی۔ بڑی مہربانی جی، بڑی مہربانی جی۔ سر سکھنے سر پئے روز کپیندن۔ التجا ہکا کہ میرے شعراں دے لفظاں دے نال رہنا جی۔ سر سکھنے سر پئے روز کپیندن۔ کدے گئے جیہڑے سر دا کج ہن۔ پورا تول کے عدل وسیم ہن کردے، جیندے عدل انصاف دے وج ہن۔ چوں ٹکیاں توں انہاں وکنا کوئی نائی۔ وکنا کوئی نائی، جیہڑے چنویں عادل جج ہن، جیہڑے کہیں دا حق کدی کھمدے نن، در اصل او ہوونے اج ہن۔ واہ، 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 واہ۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ واہ، واہ، واہ۔ میں تابعدار بھائی۔ واہ، بہت پورا ہو گیا جی۔ بہت اچھا۔ سر سکھنے سر پئے روز کپیندن۔ او کدے گئے جیہڑے سر دا کج ہن، پورا تول کے عدل وسیم ہن کردے، جیندے عدل انصاف دے وج ہن۔ چوں ٹکیاں توں انہاں وکنا کوئی نائی۔ انہاں وکنا کوئی نائی، جیہڑے چنویں عادل جج ہن، جیہڑے کہیں دا حق کدی کھمدے نن، در اصل او ہوونے اج ہن۔ رب شیر وسیم بنایا ہے۔ مخفی بھائی، سپیشل your information. شکریہ جی۔ رب شیر وسیم بنایا ہے۔ پئی لوڑ اچ کھٹیا نہ کر۔ لڑ لگیاں گینڈ شمار اچ رکھ، لڑ چھک کے پھٹیا نہ کر۔ نفرت دی نظر دا گوگو دے کے گل سک دا گھٹیا نہ کر۔ کیہڑی شے دی تھوڑ اے زندگیاں ہن نی، کج بن کے لٹیا نہ کر۔ مہربانی جی، مہربانی جی۔ بڑی مہربانی۔ کالے بن کے بدل توں نفرت دے میرے سر تے وٹھا نہ کر۔ بٹھا نہ کر، کر سوچ سیانی، سنگتاں دا کیڈا کلیا پٹھا نہ کر۔ سانگا آہدن منن منائی دے ناں نوں، گل گل تے رٹھا نہ کر۔ تابعدار وسیم نمانے دے، ہتھ بنھ کے کٹھا نہ کر۔ اوہنوں زور وکھائے کر زندگی ہووی، جیہڑا زور اچ ہئی ہم سم دا۔ ایہہ توجہ جی۔ جیہڑا زور اچ ہئی ہم سم دا۔ ہم سم دا، پتے لگدن ادن برابری دے، مڈھ پٹیے جدن وی تھم دا۔ شینہہ ہرن دے نال جو زور ازمائے، کیہڑا زور نمانے دم دا۔ او ڈاڈھے کدن وسیم کریندے ہن احساس غریب دے غم دا۔ جھل جھل کے دکھ دے تیر مسلسل، بالآخر زندگی مک گئی۔ شاباش۔ جھل جھل کے دکھ دے تیر مسلسل۔ دکھ دے تیر مسلسل، بالآخر زندگی مک گئی۔ ہاں، اج کل سکے جھاڑ دی نسبت ہر شاخ تے ٹاہنی سک گئی۔ شاباش۔ چٹے کپڑے وچ مٹھ ہڈیاں دی، ہڈیاں دی جداں بھوئیں دی بکل اچ لک گئی۔ کیتی ادن سنجان وسیم دے لگدیاں، واری جدن سنجان دی چک گئی۔ حیدر، حیدر۔ کہ کے لبھدے ای آپ توں ہینے نوں، شاہ زورا روز ترا کے۔ وت تاڑیاں مار کے ہسدا ایں، منہ بھار غریب نوں ڈھا کے۔ اور کیویں واصف تینوں لجپال جنڑیوے، لٹ لینا ایں سجن وسا کے۔ تیری سنگت مثال ہوئی بیری دی، پھل دینا ایں پگڑی لاہ کے۔ اور حد دکھدی دکھدی بالآخر گئی، ہجر دی بھڑک جدوکی۔ جند ادن توں واصف تاب نہ آئی، کہیں چھوڑی اے رڑک جدوکی۔ اور ساون دی بدلی آسرے لایا اے، پئی اے سر تے کڑک جدوکی۔ بوہا کدی نہیں بھیڑیا دل جیہے گھر دی، کنڈی پئی اے کھڑک جدوکی۔